صدر ٹرمپ نے شہباز شریف دی تجویز من لتی۔ امریکہ نے ایران نوں دتی ڈیڈ لائن وچ 2 ہفتیاں وچ توسیع کر دتی۔ صدر ٹرمپ دا 2 ہفتے تک بمباری روکن دا اعلان۔ آکھیا، 2 ہفتے دی جنگ بندی دو طرفہ ہووے گی۔ اسیں پہلے سارے فوجی مقاصد نوں پورا کر چکے۔ سانوں ایران توں 10 نکاتی تجاویز موصول ہوئیاں نیں۔ تنازعات دے تقریباً تمام مختلف نکات اتے اتفاق۔ 2 ہفتے دی مدت وچ معاہدے نوں حتمی شکل دتی جاوے گی۔ پاکستان دے لئی اج بہت وڈا تاریخ ساز دن اے۔ الحمدللہ، پاکستان دی تاریخی کامیابی، اسیں اس تے اللہ دا شکر ادا کردے ہاں۔ وزیراعظم شہباز شریف دی میڈیا نال گل بات۔ آکھیا، پٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ کمی نوں عوام تک فوری منتقل کرن دا حکم۔ وزیراعظم نے کابینہ دا اجلاس 11:30 وجے طلب کر لتا۔ جنگ بندی دے بعد پاکستان سٹاک مارکیٹ وچ زبردست تیزی، 100 انڈیکس وچ 12,000 توں ودھ پوائنٹس دا اضافہ۔ انڈیکس 1,64,594 دے پوائنٹ دی سطح اتے اپڑ گیا۔ کاروبار عارضی طور تے روک دتا گیا۔ عالمی مارکیٹ وچ تیل دیاں قیمتاں وچ وڈی کمی، تیل دیاں قیمتاں 16% تک ڈگ گئیاں۔ امریکہ دے بعد ایران نے وی جنگ بندی تسلیم کر لتی۔ سپریم لیڈر نے جنگ بندی دی منظوری دے دتی۔ مذاکرات دے 10 نکاتی تجاویز پیش۔ یورینیم افزودگی دے حق نوں تسلیم کرن دا مطالبہ۔ ایران اتے عائد ساریاں پابندیاں ختم۔ معاہدے نوں حتمی شکل دین لئی مذاکرات 10 اپریل توں اسلام آباد وچ ہون گے۔ ایران دا پاکستان دی سیاسی تے عسکری قیادت نال اظہار تشکر۔ جنگ بندی دے بعد ایران وچ جشن، عراق وچ شہری سڑکاں اتے نکل آئے۔ تے پنجاب دے مختلف شہراں دے وچ تیز بارش تے ژالہ باری۔ لاہور وچ بدل جم کے وسے، اولے وی پئے۔ راولپنڈی، گوجرانوالہ، نارووال، سرگودھا، گجرات تے شیخوپورہ وچ تیز بارش۔ ملتان، بھکر، میاں چنوں، ساہیوال، چیچہ وطنی وچ وی ژالہ باری۔ دیر ڈوٹ وچ گرج چمک نال موسلادھار بارش، ندی نالیاں وچ طغیانی۔ ژوب، قلعہ سیف اللہ، لورالائی، زیارت، ہرنائی، قلعہ عبداللہ وچ وی بارش تے ژالہ باری۔